جڑی تفسیر در منصور چو کیتی جائے یا تفسیر ابن عباس چو کیتی جائے یا جناب تفسیر ابن کثیر چو کیتی جائے یا تفسیر نعیمی چو کیتی جائے اینے قرآن دیاں او تفسیرہ جڑی آپ علماء نے لکھیاں نے کہ قرآن دی سارے نالوں بہترین تفسیر ہے جڑی قرآن اپنی تفسیرہ بیان کرے حضرت جی وقار قرآن دیو تفسیر جڑی در منصور چو کیتی جائے بڑی اللہ جڑی تفسیر کبیر چو کیتی جائے بڑی اللہ جڑی تفسیر ابن عباس چو کیتی جائے بڑی اللہ جڑی در منصور چو کیتی جائے بڑی اللہ جڑی تفسیر نعیمی چو کیتی جائے بڑی اللہ لیکن ساریاں تفسیران دا مقام اپنا میں اس تفسیر دا مقام اپنا